حضرت خواجہ پیر عمران خان صاحب آستانہ عالیہ بنی گالا، حضرت خواجہ پیر محمد شباز شریف آستانہ عالیہ ریونڈ، حضرت خواجہ آصف علی زرداری صاحب، کئی آستانے آستانہ عالیہ پنڈی، آستانہ عالیہ لاہور، پتہ نہیں کی آستانے۔ میں اس واسطے آکے پریشان نہیں ہونا، جدو پیر انہ دی بیعت کر لین پھر یہ وڈے پیر ہوندے نے۔ حولی علی بولو حولی، جاگ رہے ہو کہ نہیں؟ اگے اساں وڈیاں کول سنے گل وچ پٹا پا کے آندے سن، میرے گل وچ الحمدللہ میرا شریف دا پٹا ہے، سیال شریف دا پٹا ہے، کونسا شریف دا پٹا ہے، گولڑا شریف دا پٹا ہے۔ ہن میں ویکھیا پیر بیچارے پٹا پا کے آندے نے، میں فلانے دا میرے گل وچ دا پٹا ہے۔ میں کہا ہائے کاش اساں مر گئے ہوندے پر اے منظر نہ ویکھیا ہوندا، یہ منظر نہ ویکھیا ہوندا یار۔ کم از کم تواڈے کول نہیں پھبدا، سونے ہو تواڈے کول قسم خدا دی نہیں پھبدا ہووے جیدے اسی ہاتھ چومیے تے او بنی گالا دے بوئے اگے ہاتھ من کے کھڑا ہوئے، رائے ونڈ کھڑا ہوئے، گڑی خدا بخش کھڑا ہوئے، پیرو سنو فیر چمارو یار، اینج نہ کرو، اینج چنگے نہیں لگدے قسم خدا دی۔ جتھے عمران خان دا کتا بیٹھا ہوئے اتھے پیر بیٹھا ہوئے، سانو چنگا نہیں لگدا پیرو، سانو چنگا نہیں لگدا، معاف کرنا، اسی گستاخ نہیں ہاں، اسی تے تواڈے وڈیاں دے نوکراں، سانو چنگا نہیں لگدا جتھے او دا شیرو بیٹھا ہوئے تے اتھے نال مطلب ماشاءاللہ پیٹو پیر بیٹھا ہوئے، تانوں چنگا لگدا ہے تے دسو، سانو تے نہیں چنگا لگدا۔ اپنے وڈیاں دیاں قبراں نال غداری نہ کرو میرے میٹھے پیرو، جاگ رہے ہو؟ ہولی ہولی بولو۔ اساں گستاخ نہیں ہیں، اسی تے تواڈے ہیں، گستاخ تے او نے جڑے تواڈے سامنے دیاں لوگاں دیاں نچاندے نے میرا میٹھو، اساں نہیں ہیں۔ اساں تے تواڈی توہین نہیں کردے نا، اساں تے تواڈے ہاتھ چومنے ہیں۔ جدو تسی بیٹھے ہوندے ہو تے قوم دیاں نچ رہی ہوندیاں یا کوئی نچا رہا ہوندا ہے، تساں وچ بیٹھے ہوندے ہو، ساڈی قسم خدا دی کمر جھک جاندی ہے، اسی ٹوٹ جانے ہاں۔ تے جدو تساں مصطفیٰ دے دین لئی میدان وچ کھڑے ہوندے ہو، تاجدار گولڑا مہر علی بن کے قسم خدا دی اساں نے سونےاں چس کر دتی ہے۔